ذوق کو دیکھتے ہوئے میں نے کبھی پنجابی نہیں پڑھی ہے، میں آپ کے ذوق کو دیکھتے ہوئے حضور کی شان میں چند مائے بیان کرنے لگا ہوں، آپ کو مزہ آئے گا۔ محبوب دا میلا میلا محبوب دا میلا محبوب دا میلا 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 محبوب دا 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 میلا راوانو سجائی رکھنا راوانو سجائی رکھنا پن پن وچھائی رکھنا مدیان دا ویلا راوانو سجائی رکھنا مدیان دا ویلا دسا گل کی خزینے دی خزینے دی دسا گل کی خزینے دی دسا گل کی خزینے دی دسا گل کی خزینے دسا گل کی خزینے دسا گل کی خزینے دی سارا جگ کھانا سارا جگ کھانا سارا جگ کھانا خیرات مدینہ